اللہم صلی علی سیدنا و مولانا محمد لجپال جدا رکھوالائے لجپال جدا رکھوالائے انہوں کون مٹا ونوالائے انہوں کون مٹا ونوالائے ساڑی اس سونے نل لگ گئی ہے ساڑی اس سونے نل لگ گئی ہے جیرا دور نباون والائے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد سارے پرو درود اج سرکار یا گئے سارے پرو درود اج سرکار یا گئے دنیا دے دو جہانا دے مختار یا گئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد میں قرآن پڑھتا سو گیا میں قرآن پڑھتا سو گیا لوگوں کو لگا کہ میں کھو گیا لوگوں کو لگا کہ میں کھو گیا میں تو مل ہی رہا تھا حضور سے میں تو مل ہی رہا تھا حضور سے لوگوں نے مجھے جگا دیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد انسان جا رہا ہے خود چل کے چاند پر انسان جا رہا ہے خود چل کے چاند پر میرے نبی نے چاند کو در پر بلا لیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد میرے مصطفیٰ میرے مجتبیٰ میرے مصطفیٰ میرے مجتبیٰ سہسینے آیا نہ آئے گا سہسینے آیا نہ آئے گا انہیں دیکھنا ہو جو خواب میں انہیں دیکھنا ہو جو خواب میں
تو درود ان پر پڑھا کرو اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد سرکار گیا یہ بزرگو اگے آؤ تشریف لگے ہو اچھا ایوب بھائی نا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ وہ دیکھنے والوں سے جدا دیکھ رہا ہے خالق تو محمد کی ادا دیکھ رہا ہے سرکار کی نظریں ہیں گنہگار پہ یاروں سرکار کے چہرے کو خدا دیکھ رہا ہے سرکار کے چہرے کو خدا دیکھ رہا ہے کوئی ڈر نہیں زوال دا میں تے نوکر ہاں سیدہ دے دا ایک بنا سارے پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ حمد باری تعالیٰ تو اپنی حاضری دا آغاز کروں گا دل کی تا پڑھ لیا جی ورنہ سماعت فرما کے سبحان اللہ تسبیح ضرور بلند کرے آجی لا الہ الا اللہ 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 حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ کے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ او دی قسمت یارو بلی ہووے جدہ رکھا مولا علی ہووے او جدہ پیر مہر علی ہووے حق لا الہ الا
قبر دے دل گھبراوے گا اتھے کوئی نہ آنے بچاوے گا اتھے کملی والا آوے گا پڑھئے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ جس پڑھے آئیو جس پڑھے آئیو تر جاویں گا اے مرن ملے کم آوے گا اے قبر تیری چمکاوے گا پڑھئے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ اڈے کنے شباز فضا اندر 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 سب تو وکری پرواز حسین دیئے جدو کی رات قرآن دی کوئی کر دے انج لگ دے آواز حسین دیئے اڈے کنے شباز فضا اندر اڈے کنے شباز فضا اندر سب تو وکری پرواز حسین دیئے جدو کی رات قرآن دی کوئی کر دے انج لگ دے آواز حسین دیئے حاکم اونجتے نمازاں ہیں سب پڑھ دے سب تو وکری نماز حسین دیئے لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ کوٹ میٹھا نے سرکار خواجہ غلام فرید آپ دی روح پڑھ کے لکھ دے نے تن تندور تے ہڈیاں بالن تن تندور تے ہڈیاں بالن تن تندور تے ہڈیاں بالن اسہاواں نال تپایا کب کب بکیاں کیتے پیڑے اتو عشق پلیٹ چپایا تن دی ہاندی من دا سالن اتو لون صبر دا پایا خواجہ غلام فریدہ بے حساری تیری او تینو اجے دبار نہیں آیا لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ جنہ سماعت کیتا تو سبحان اللہ کہہ سکتے ہیں اجے بھی ادھے بندے میرے خیال محفظ سے حاضر نہیں بے کے بھی ایک اور کہہ دیو سبحان اللہ بابا جی کہہ دیو سبحان اللہ مہربانی پھر کہہ دیو سبحان اللہ یاد رکھیں جی سالے سواد محفل سے آئے ہیں یہ چند منٹ دی صرف محفل ہے اس تو بعد پھر دنیا دے کمات مشکول لیکن کم از کم جنہ دی محفل چاہیں دعا کرو اس محفل دا صدقہ اللہ دی بخشش فرمائے اور اللہ تعالیٰ اس محفل دا صدقہ ساڑھے گناہ بھی معاف فرماوے کلمہ شریف دا ورد کیتا ہے اللہ پاک اس کلمے نو ساڑھے وسارے واسطے ذریعے نجات بنائے ناز شریف دی طرف شامل ہونے ہیں شامل ہو جائے جی سارے کونین دیوالی دا گر بار بڑا
والی دا گھر بار بڑا سونا کونین دے والی دا گھر بار بڑا سونا رب خود فرمایا ہے میرا یار بڑا سونا سونا رب خود فرمایا ہے میرا یار بڑا سونا سونا رب خود فرمایا وے میرا یار بڑا سونا اونج مسجد نبوی دی ہر چیز پیاری ہے جیڑا روزے دے نال جڑیا او مینار بڑا سونا سونا جیڑا روزے دے نال جڑیا مینار بڑا سونا سونا جیڑا روزے دے نال جڑیا مینار بڑا سونا دنیا دیا اے سفراں تو بندہ اگ وچ جاندا وے پر سفر مدینے دا ہر وار بڑا سونا سونا پر سفر مدینے دا ہر وار بڑا سونا سونا سو رب دی مدینے دا دربار بڑا سونا سبحان اللہ کہہ دو یار ساڑھا جائے مسئلہ تو پہ بیٹھ جائیے سے اور سست ہو جانے ہیں سبحان اللہ کہنے جو کہ بھی نہیں رہن جو تو پہ بیٹھیں چارج ہوندی ہیں توڑیاں لو ہو جائیں اچھی کہ وہ سبحان اللہ سبحان اللہ یہ بھی اللہ دی نعمت ہے لیکن لیکن عشق رسول دی بیٹھ رہی ہو کٹ نہیں ہونی چاہیے دی انسان دیاں تے ہوندیاں رہندیاں نے چیزاں نہیں ہوندیاں رہندیاں نے سبحان اللہ تصویر پر لبا تو جدا نہیں کرنی یاد رکھیا جی آج کہو گے اگے دا فائدہ بھی ہوئے گا کسی میں وقان دی ضرورت نہیں ہے اخلاص نہ سبحان اللہ ایک ہونا کہہ دے سبحان اللہ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے کہہ دو سبحان اللہ سبحان اللہ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے جو رب دو عالم کا محبوب یگانہ ہے جو رب دو عالم کا محبوب یگانہ ہے جو الپل سے ہمیں جس نے
خود پار لگانا ہے کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے وہ ہستی کون ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نام ہے ایک بار کہہ دیو زہرا کا وہ بابا ہے حسنین کا نام ہے کملی والا زہرا کا وہ بابا ہے حسنین کا نام ہے در زہرا پر پھیلائے ہوئے دامن یا زہرا سیدہ زہرا جدوں میں آیاں سیدہ طیبہ طاہرہ سبحان اللہ زہرا جدوں میں آیاں کھڑے ہو گئے حضور اس نو تزیم آکھاں کہ میں پیار فاطمہ آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے تھوڑی اپنی مرضی ہاتھ چکو نہ چکو میں نہیں کہنا لیکن اے جملہ سارے مل کے کہنا کہ اسی پاکاں دا صدقہ کھا رہے ہیں تے جنہ دا کھائی انہاں دا گائی دے ایک بار سارے کہنا ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے سارے کہہ دے سبحان اللہ جی بھی چپ کر کے بیٹھے ہو مولا کائنات دی بارگاہ چ منقبت ہے ایک دو شعر اور آخر چ میاں صاحب دے کلام دے ایک دو شعر پیش کر کے حاضر مکمل کر دیں ٹھیک ہے جی ذکر مولا علی ساڑھے کیجے چ لازم ہے ٹھیک ہے اور ساڑھی اکثر کوشش ہوندی ہے کہ محفل جا کے سی نہیں کہندے کیڑا کیڑا علی والا نہیں انہاں پاکا محفل تے اوندا اوہی جڑا علی والا ہوندا دوسرے بندے دا کام ٹھیک ہے نا ساڑھا عقیدہ بڑا سچا تے سچا ہے ٹھیک ہے اسی نبی دے ہر صحابی نو منے ہیں الحمدللہ یہ سادی جی گل کر لئیے اسی گھر والے نو ہی ماننے ہیں تے حضور دے در والے نو ہی ماننے ہیں سبحان اللہ اس تو کہ گل کوئی نہیں میں نو کلام دا ایک شعر یاد آ گیا میں وہ پیش کر دینا اور اس تو بعد میاں صاحب دا کلام پیش کر کے آدمی مکمل ہاں لب بڑے سونے یا تصور کرو مسجد دیہڑا ہونا ہے ہر بندے نو اپنی نفس نفسی لمحہ صاحب اچانک جو سرکار تشریف لے ہون گے سبحان اللہ جنہ سائیاں نظر مارنیاں حضور دا چہرہ ویکھنا نا جنہ بندیاں نے امتیاں نے انہاں ویندے کہہ دینا لب بڑے سونے
رخسار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے بولو لب بڑے سونے رخسار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے ویکھو میرے سرکار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے اپنا بنائی جاندے جنوں جنوں ویکھ دے اپنا بنائی جاندے جنوں جنوں ویکھ دے جنوں جنوں ویکھ دے جنوں جنوں ویکھ دے سونے دیاں نینا والے وال بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے شاعر لکھدا ہے دو تیرے رسول دیتے لاڈلے بوتول دے دو تیرے رسول دیتے لاڈلے بوتول دے دو تیرے رسول دیتے لاڈلے بوتول دے لاڈلے بوتول دے لاڈلے بطول دے لاڈلے بوتول دے لاڈلے بطول دے جنتاں دے دو میں سردار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے اس کلام دا آخری شعر پیش کر لگا سبحان اللہ کہہ سکتے ہو مجھے پتہ لگے میں کنہ کا پڑھنے پھر کہتے ہو سبحان اللہ سبحان اللہ سلامت رہو پیارے آقا علیہ السلام مسجد نبی شریف سے تشریف لے کے آئے توجہ نہ گل سنیا جی میں گل کرنی نہیں لیکن تنوں سمجھان واسطے کر لگا شعر چ سمجھ آ جانی سی لیکن احتیاطاً سمجھا رہے ہیں میرے آقا علیہ السلام دے کندھے مبارک تے امام حسن سبحان اللہ دوجے کندھے مبارک تے امام حسین یہ تھلے رہ گئی سبحان اللہ میرا آقا علیہ السلام کندھے مبارک تے دوہاں شہزادوں بٹھا کے مسجد نبی شریف سے تشریف لے کے آئے حضرت عمر فاروق ویکھ کے کہنے لگے کملی والے سواری بڑی سونی ہے توجہ جنہ دی ہے سبحان اللہ کہہ سکتے ہیں حضرت عمر فاروق عرض کر لگے کملی والیا سواری بڑی سونی ہے حضور فرماندے نے عمر سوار بھی دیکھو کڈے سونے نے سبحان اللہ شاعر لکھدا وے کی لکھدا وے آکھے یا فاروق نے سواری بڑی سونی ہے آکھے یا فاروق نے سواری بڑی سونی ہے اے سونے فرمایا اے سوار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے سونے نے اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا اس دا نام تارن والا کس میدان نہیں ہر دا دکھیے دی گل دکھیاں جانے سکھیے نو بابا جی کی خبراں او سجن جنا دے اے موت نے مارے او تے روندے نے تک کب
محبتاں والے او لے گئے نال ہی ہاسے او دل نہیں لگدا ہن یار محمد تے جائے کیڑے پاسے بوٹا گجراتی بول کے کہندا ہے جڑے کہندے سی مرانگے اے نال تیرے اجے انہاں وی بازیاں اے ہاریاں نے جڑے ترس جسن رات دل دید تیری نو اجے انہاں وی باریاں اے ماریاں نے تے وچی جنگل دے جد خزانے والے کھولے پنچھی اڑ کے مار اڈاریاں نے محمد بوٹیاں جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے محمد بوٹیاں جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے کیونکہ صدا نہ باغی اے بل بل بولے صدا نہ باغ بہارا صدا نہ ماپے حسن جوانی صدا نہ صحبت یاران لے او یار حوالے رب دے او میلے نی 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی وہ جس دن پھر ملا گے اللہ پاک تو میری آدھی اپنی بارگاہ قبول فرمائے جی میں پیش کر دینا حکم ہی ندا 2 شعر میں پیش کر دینا 2 شعر میں والد شان سے پیش کر کے مکمل کرنا سبحان اللہ کہہ دو ایک مرتبہ جی سارے تسی ویلو پھر نہیں بول دے تہی تک تقریباً میں کلے بولنے کہہ دو یار سبحان اللہ کیوں اب میں کوئی ڈی دور دا سفر کر کے ہیں تو گجنا نے تو تسی سبحان اللہ میں نکل دیا سبحان اللہ کہہ دیا کرو یہ ساڈا حق بندا ہے اسی مہمان ہو تسی میزبان ہو تسی نہ بولو گے تے اسی ٹوری جانا سنا کے چلو سبحان اللہ بولو گے یار مجھے پتہ لگے کہ 4 بندے سنے ہیں کچھ ٹھیک ہے نا مہربانی تہاڈی ماں دی شان چ ماما سارے نو پیارا لگدیاں اللہ دی قسم ہے ماں بہن گزارا کو نہیں میں اگے پاجی بیٹھے ساں لاما صاحب دے کول ایک کلپ بڑا وائرل ہویا میاں بیوی دی طلاق ہوئی تے عدالت نے بچہ باپ تو لے کے مال دیتا تے بچہ روندا ہے پیا بچہ رو رہا عدالت دے وچ کہ میں باپ کو جانا ہے مینوں چھڈو میں باپ کو رہنا ہے وہ ہاتھے دے اندر جتنے بھی بندے نے سارے رو رہے نے اس بچے دی حرکت ویکھ کے انہیں میں اپنے آپ کو مار لاں کہ میں بابا دے کول جانا ماں کو نہیں رہنا گل کرنے کا مقصد یہ ہے کہ اولاد ہر بندے نوں سونی لگدی لیکن والدین نوں چاہیے کہ جدوں اولاد ہو جاوے سمجھوتا کر کے رہن کیونکہ ساڈے جان تو بس اس اولاد نہیں ہاتھ چک کے دعا کرنی ہوندی ہے دیکھو نا رانا صاحب دے والا صاحب دنیا تو گئے نے اج انہاں دے سالے صاحب واسطے محفل سجا کے بیٹھے نے یہ وکھاوا نہیں کردے پے سانوں دس دن پے بیلیا اسی اپنے ماں پیو واسطے کرنے ہیں تسی بھی اپنے ماں پیو واسطے دعائے خیر کریا کرو 2 شعر ماں دی شان پیش کر کے میں اجازت چاہواں گا ہاں
मावा जन्नत दिया ठंडिया ने छावा ते मावा नाल प्यार कर लो मावा जन्नत दिया ठंडिया ने छावा ते मावा नाल प्यार कर लो मावा जन्नत दिया ठंडिया ने छावा ते मावा नाल प्यार कर लो ओ नहीं लपना नहीं लपना निगाह पर छावा ते मावा नाल प्यार कर लो मावा जन्नत दिया ठंडिया ने छावा ते मावा नाल प्यार कर लो पहले भी क़यामत के दुनिया ते आई सी चली जद दुनिया तो आमिना माई सी पहले भी क़यामत दुनिया ते आई सी चली जद दुनिया तो आमिना माई सी आका रो रो के ते दे देसी दुआवा के मावा नाल प्यार कर लो आका रो रो के ते दे देसी दुआवा के मावा नाल प्यार कर लो मावा जन्नत दिया ठंडिया ने छावा के मावा नाल प्यार कर लो रब कादरी रहीम करीम ऐसा कोई रहीम नहीं अल्लाह पाक वर्गा बाद रब तो सारी कायनात अंदर दूजा कोई नहीं शाहे लोलाक वर्गा दुनियादारी दे सारे रिश्तियां चों कोई साक नहीं मां दे साक वर्गा पुत्र पावे जमाने दा गौस होवे ओ नहीं मां दे पैरां दी खाक वर्गा पुत्र पावे जमाने दा गौस होवे बाबा जी नहीं मां दे पैरां दी खाक वर्गा क्यों क्योंकि गोद मां दी इधर सगा पहली इत्थों जिंदगी दा नस्बुल ऐन बनदा है इत्थों दाता खवाजा फरीद बन के दुखी दिलां दे वास्ते चैन बनदा है शर्मो हया दी मां जे होवे पैकर फिर पुत्र भी गौसे सकलैन बनदा है सैयदा खतून जन्नत जे मां होवे राजी फिर लाल भी सखी हुसैन बनदा है सैयदा खतून जन्नत जमा होवे राजी फिर लाल भी सखी हुसैन बनदा है जैसा अमल मैं कर तू की लिया कर तवज्जो भाई उच्चा बोल ना मां तो बोल बैठी मां सामने लबा नु सी लिया कर जिदो तेनू सुकून दी लोड़ होवे ओ पैर मां दे तो के पी लिया कर बस मावा जन्नत दिया ए ठंडियां ने छावा ते मावा नाल प्यार कर लो मावा जन्नत दिया ठंडियां ने छावा ते मावा नाल प्यार कर लो नहीं लपना ओ नहीं लपना नहीं नहीं ओ नहीं लपना निगाह पर छावा ते मावा नाल प्यार कर लो मावा जन्नत दिया ए ठंडियां ने छावा ते मावा नाल प्यार कर लो अल्लाह पाक तुहाडी मेरी हाज़री अपनी बारगाह च कबूल फरमाए जिक्र रसूल दा सदका अल्लाह पाक बाबा जान दी कामिल बख्शिश फरमाए अल्लाह पाक इस जिक्र दा सदका तुहाडी मेरी बख्शिश फरमाए यार जिंदा सोबत बाकी फिर जिंदगी तो मुलाकात होगी वाखिर दावा या अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन हम रकाब साथियों मुअज़्ज़िज़ सामीन हाज़रीन इकराम सब तो पहले तो अज साडे नाल एक तवील रफाकत तकरीबन कम से कम जदों तक फोत होए बाबा जी आरिफ मेरे यार भी सन ते बाबा भी सन ते गवाही है कि अल्लाह अज़्ज़ व जल ने जदों भी मिले उन्हां दे लबां दी शिरीनी आज भी कन्ना च उंज महसूस होंदी है जिवें होनी होनी इत्थे टुर गए ने ते अल्लाह अज़्ज़ व जल उन्हां दी कामिल मग़फ़िरत फरमाई
اور اللہ عز و جل عزیزین نو انہاں نو اسی طرح ہر سال نہیں بلکہ ہر لمحہ انہاں دی اولاد نو انہاں نو دعاواں چ یاد رکھن دی توفیق نصیب فرمائے اور اللہ عز و جل اسی طرح سب دے والدین دا ادب و احترام اسی طرح کرن دی جیسے علامہ صاحب فرما رہے سن حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان اقدسہ دے وچوں جو گلدستے انہوں نے تیارے سامنے پیش کیتے وہ انسان واسطے مشعل راہ نے انہوں نے کسے نقطے دے اتے میں کی میری حیثیت کی میں روشنی پا سکا لیکن ایک پیغام میرا ہے وہ اے وے کہ بحثیت انسان ساڑی زندگی عملی طور تے جدوں تک درست نہ ہوئے جب تک ساڑا عمل درست نہیں اس وقت تک مسلمان تے ایسے ہیں وہاں الحمدللہ ایک عقیدہ ساڑا ہے بھی ماں پیو ساڑا مسلمان سی نماز روزہ زکاة حج وہ ساڑی گھٹی جسانو لب گیا لیکن ایمان اپنی کوشش نہ لبدنا ہے جدوں تک انسان کوشش نہیں کرے گا وہ دے واسطے عشق تے عقیدہ دوما چیزاں نو رلا کے ایک معجوم بنا لئیے نا تو ادا مرکب نکلدا ہے جو ایمان بندا ہے اور او ایمان سانو قیامت والے دن رب کائنات دی بارگاہ اندر سرخرو ہون دے اندر معاون ثابت ہوئے گا جیدے واسطے فرمایا وَإِذَا مَتَّقَوْا وَآمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ ثُمَّ اتَّقَوْا وَآمَنُوا ثُمَّ اتَّقَوْا وَآحْسَنُوا وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ کہ پہلے ایمان لے آندہ اور ایمان لے آندہ خالی زبانی ایمان نہیں بلکہ ادا پہلا سمرہ ہے ہویا کہ نیک کمہ دی طرف انسان دا رخ منتقل ہو گیا یعنی کہ والعصری ان الانسان لفی خسر قسم ہے زمانے دے وقت دی اے مفکرین دے ہزاروں اقوال اس قسم دے بارے جو موجود نہیں لیکن میں محاوراتی جو ترجمہ سادہ ہے قسم زمانے دی تمام انسان خسارے اندر نہیں سوائے ہونا دے اللہ مگر الذین وہ لوگ آمنو ایمان لے آندہ وعامل الصالحہ یعنی کہ ایمان لے آندہ پہلا سمرہ عمل صالحہ دی طرف انسان دی توجہ گئی خالی عشق لے کے جاواں گا ٹھیک ہے اللہ رب العزت بخشن آ رہے ہو معافی تو دے دے گا لیکن جو شخص شعوری طور تے ایمان لے آندہ ہے جدے اندر ایمان دی حقیقت موجود ہے اور حقیقتاً موجود ہے اس شخص نو اپنے ایمان دے اندر دھیان دینا چاہیے کہ واقعی ایمان میرا اتنا پختہ ہے کہ میں نو 5 وقت اذان دی جدو آواز ہم دیئے تو میرے دل دے اندر اتنا ایمان موجود ہے کہ میں اس اذان دی آواز سن کے اپنے دل دے آنکھیں لگ کے مسجد تک چلا جانا باقی لمبیاں چوڑیاں حضور دی شان نہ میرے ودائے ودنی ہے تے نہ کٹائے کٹنی ہے اور رب کائنات نے جو شان پورے قرآن دے اندر بیان فرمائی ہے اور رہنی ہے کہ صدا قیامت تک رہنی ہے وہ دے وچ کوئی کمی پیشی نہیں ہو سکتی لیکن اللہ عز و جل نے جو حکم حضور نبی کریم صلی اللہ تعالی وسلم دی حیات طیبہ دے وسادت تے آپ دے وسیلے دے نال آپ دیا قربانیاں تے اصحاب باوفادیاں قربانیاں دے نال جو پیغام مجھ تک پہنچایا ہے آیا اس پیغام تے میں کاربند ہاں عمل کیتا ہے یا نہیں کیتا وہ دے وچ والدین دا ادب بھی ہے وہ دے وچ نماز ادا کرنا بھی ہے وہ دے وچ زبان دی حفاظت کرنی ہے وہ دے وچ اکھاں دی حفاظت کرنی ہے وہ دے وچ کنا دی حفاظت کرنی ہے یعنی تمام احکامات جو حضور نبی کریم صلی اللہ تعالی وسلم نے تمام اصحاب باوفا دی محنت تے انہاں دی کوششاں دے نتیجے چ جو کلام مجید مجھ تک پہنچے ہے آیا وہ دے اتے میں عمل کرنا کہ نہیں اے سوال میرے اپنی ذات تے ہر شخص نو اے چاہیدہ کہ یہ سوال اپنے آپ کو لو پوچھے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ ہے کہ واللہ ما آمنا واللہ ما آمنا واللہ ما آمنا فداؤ امہاتنا و آباؤنا بلا یا رسول اللہ آنا خدا دی قسم ہے اس شخص دے دل دے اندر ایمان نہیں ہو سکتا
خدا دی قسم ہے اس شخص دے دل دے اندر ایمان نہیں ہو سکتا 3 مرتبہ اصحاب باوفا نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیڑا شخص ہے جہدے دل دے اندر ایمان نہیں ہو سکتا؟ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جو شخص اذان دی اذان سنے اور ادا دل انہوں مسجد تک لے جان واسطے مائل نہ کرے اس شخص دے دل دے اندر ایمان نہیں ہو سکتا۔ فکر کرے ایمان دا اپنی، کیونکہ ظاہر ہے اللہ عز و جل دی اللہ دے رسول دی سب سے پہلی محبت سجدہ ہے، پہلی محبت۔ جس شخص نے پہلی سیڑھی نہیں چڑھی وہ ظاہر ہے چھلانگ مار کے تے ہوتے جا نہیں سکتا۔ اس لئے حضور دی شریعت تے عمل کرنا بحثیت مسلمان سب دا فرض ہے۔ اللہ میں نو تے تیانو عمل کرن دی توفیق نصیب فرمائی۔ اللہ عز و جل ساڑھے بابا جی مرحوم انہاں دے جتنے بھی عزیز و قربا اس دنیا تو دار فانی تو رخصت ہو گئے تمام دی مغفرت فرمائے، جو حیات نے سب نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ اللہ میں نو تے تیانو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے احکامات تے عمل دی توفیق نصیب فرمائی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اعوذ باللہ کار دی محفل سجائی درسوں بیاؤ یا تلاوت کلام پاک نات خانی ہوئی میری اللہ ساڑھا پڑھنا اپنی پاک بلند بارگاہ قبول فرما۔ حضور نبی رحمت تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیت تحفت نظرانہ جزانہ غلامانہ محبتانہ عاشقانہ پیش کرنے قبول و منظور فرما۔ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی اولاد واسیاں واسے صاحبزادیاں صاحبزادی ازواج و امہات المومنین دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما۔ میرے مالک مولا خصوص بالخصوص اجری محفل پاک دا سال ثواب بھائی رانا شرافت صاحب مبارک صاحب بھائی رانا انور صاحب آپ دے والدین کریمین دی بارگاہ دے اندر اس سال ثواب پیش کرنے قبول و منظور فرما۔ مالک اماں جان دیاں درجات دیاں بلندیاں عطا فرما، آپ دے ابا جی حضور دیاں درجات دیاں بلندیاں عطا فرما۔ اج دی محفل پاک دا سال ثواب لنگر دا انتظام و اہتمام کیتا گیا، اتنا وسیع اہتمام کیتا گیا، میرے مالک مولا قرآن پڑھایا گیا، سورۃ یاسین پڑھائی گئی، علماء دی خدمت کیتی گئی۔ میرے پاک پروردگار عالم انہاں دے تمام نیک صالح اعمال اپنی بارگاہ دے اندر قبولیت دا درجہ عطا فرما۔ میرے اللہ انہاں دے والدین دی کامل بخشش عطا فرما، درجات دیاں بلندیاں عطا فرما، جنت الفردوس کے اندر اعلیٰ مقام عطا فرما۔ دور و نزدیک تو جتنے احباب تشریف لے کے آئے میرے مالک مولا ساڑھے ساتھ دی عزیز و قریبہ رشتہ دار چھوٹے بڑے والدین جتنے احباب دنیا فانی تو چلے گئے، اللہ تمام دی کامل بخشش عطا فرما، تمام دیاں درجات دیاں بلندیاں عطا فرما۔ اللہ بیماروں نو صحت و تندرستی عطا فرما، بے اولادوں نو نیک سال اولاد نورین عطا فرما، بے روزگاروں نو رزق حلال عطا فرما۔ اے تمام برادران و آپس اندر سلوک اتفاق دی دولت نال مالا مال فرما۔ مالک مولا خصوص بالخصوص بھائی رانا شرافت صاحب اللہ انہوں نے نیک سال اولاد نورین عطا فرما۔ کریم دی نلین دا صدقہ حضور دیاں غار سوچ گزریاں راتوں دا صدقہ اللہ نیک سال اولاد نورین عطا فرما۔ مالک بیماروں نو صحت و تندرستی عطا فرما۔ ساڑھے بھائی تشریف فرمانے ندی والدہ علیل نے لاہور ہاسپٹل دے اندر داخل نے امام زین العابدین کی بیماری دا صدقہ مالک ندی والدہ نو صحت و تندرستی والی لمبی زندگی عطا فرما، عبادت والی زندگی عطا فرما، انہ دی والدہ دا سایہ انہ دے صدق قائم اور دائم فرما۔ اللہ جو آپ دی بارگاہ چو منگی ہے ساڑھے حق دے اندر بہتری عطا فرما، جو نہیں منگ سکے کریمی رحیمی دا صدقہ عطا فرما۔ وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ اجمعین برحمت